أصحاب محمد رسول الله. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم انفعنا بما علمتنا
وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے، ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. حضرات، آج دے خطبہ جمعہ دا عنوان ہے عقیدہ ختم نبوت، اور اے عنوان اس نظریے دے تحت رکھیا گیا ہے کہ اے مہینہ ستمبر دا جیدی آج 6 تاریخ ہے اور کل 7 تاریخ ہے، اے دوویں تاریخاں اہل پاکستان اور اہل اسلام واسطے بڑیاں اہم نے. 6 ستمبر نو اللہ نے مسلمانان پاکستان، افواج پاکستان نو ہندوستان دیاں فوجاں دے اوپر غلبہ اور فتح اللہ نے عطا فرمائی. جیڑے اے ارادہ ہندوستان وچوں لے کے نکلے سن کہ اسی ناشتہ جا کے پاکستان دے لاہور وچ کرنے، میرے رب نے انہاں نو اس طرح دی شکست فاش دیتی کہ اج تک تاریخ دے اندر او چیز موجود ہے اور انشاءاللہ قیامت تک موجود رہے گی. اور اللہ کو دعا کرو جیڑا جذبہ اور ایمان اس وقت دے مسلمانہ دے اندر سی، اوہی جذبہ تے ایمان رب اج دے مسلمانہ چوی پیدا فرما دے. اگر او جذبہ اور ایمان جیڑا 1965 دے اندر مسلمانہ چ موجود سی، اگر اج بھی او موجود ہوئے تے رب کعبہ دی قسم ساری دنیا دا کفر مل کے بھی پاکستان نو نقصان پہنچا سکدا نہیں پہنچا سکتا. لیکن افسوس اس بات دے کہ ہون مسلمانہ دے اندر بالخصوص اہل پاکستان دے اندر او جذبہ او ایمان اور او جوش ایمانی ختم ہو چکے ہے، نہ ہون دے برابر. اس وقت دی تے تاریخ ہے وے کہ عام لوگ جدوں پتا چلیا کہ ہندوستان دی فوج نے حملہ کر دیتا ہے تے عام لوگ جنہاں نے نہ کوئی ٹریننگ لئی نہ فوج چو بھرتی سن، انہاں نو جو جو کچھ لبا حتیٰ کہ ڈانگاں دے سوٹے لے کے ٹر پے کہ اساں اونا فوجیاں دا مقابلہ کرنا ہے جنہاں پاکستان تے حملہ کیتا ہے. بڑے بڑے ٹینکاں نو اپنے جسماں نال بارود بن کے اونا تباہ کر دیتا.
حضرات اوہو جے جذبے اور ایمان دی اج بھی ضرورت ہے. اللہ مسلمانہ چوہو جیا ایمان تے جذبہ پیدا فرما دے. اور کل 7 ستمبر ہے. 7 ستمبر 1974 دے اندر پاکستان دی پارلیمنٹ دے اندر اے باقاعدہ قانون پاس کیتا گیا. اس وقت دی حکومت نے اور تمام مذہبی اور سیاسی جماعتاں نے بالاتفاق ایک قانون پاس کیتا کہ قادیانی جڑے مرزا غلام احمد قادیانی نو نبی تسلیم کرتے نے او چاہے کسے بھی نام تو دنیا دے اندر موجود نے، وہ لاہوری گروپ ہوئے، احمدی گروپ ہوئے، وہ اپنے آپ نو مرزائی کہلوان والا ہوئے، قادیانی کہلوان والا ہوئے، بالاتفاق اے سارے دے سارے کافر نے. بولو کون نے؟ اے پاکستان دے آئین وچ لکھیا گیا اور باقاعدہ ایک قانون پاس کیتا گیا کہ کوئی مرزائی اور کوئی قادیانی تے احمدی اپنے آپ نو کہلوان والا اور لاہوری گروپ والا جڑے قادیانیاں دے جتنے بھی گروہ نے، کوئی بھی نہ اپنے عبادت گاہ نو مسجد کہہ سکدا ہے، نہ مسجد دی طرز تے انہوں تعمیر کر سکدا ہے، نہ ہی مرزے دیاں بیویاں نو ازواج مطہرات امہات المومنین کہہ سکدا ہے. حضرات اے باقاعدہ قانون پاس ہویا کہ اے مسجد دی طرز دی اپنی عبادت گاہ بنا سکدے نہیں بنا سکدے. اے پاکستان دا قانون ہے کہ مرزائی قادیانی احمدی گروپ لاہوری گروپ جڑے مرزا غلام احمد قادیانی نو نبی تسلیم کردے نے وہ سارے کافر نے. اور اسی اج بھی اس قانون دی پاسداری کر رہے ہیں. کہو انشاءاللہ. ساڈے نزدیک اج بھی مرزائی قادیانی لاہوری گروپ احمدی گروپ سارے بولو کی نے؟ اسی انہاں نو اپنیاں مسجداں دی طرز تے عبادت گاہ بنان دی اجازت دیاں گے نہیں دیاں گے. انہاں نے موجودہ حالات دے اندر ایک کیس لگا مبارک ثانی دے نام تو بڑا معروف ہویا اخبارات دے اوپر. او پتہ ہونا چاہیے ہر مسلمان نو کہ او کیس کی ہے. انہاں باقاعدہ قرآن دا اپنی مرضی دا ترجمہ کیتا ہے اور اس ترجمے دے اندر جتھے جتھے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے متعلق رب نے بیان فرمایا ہے اوتھے انہاں نے تحریف کر کے مرزا غلام احمد قادیانی نو اوتھے لے کے آئے. ایک قرآن میں تحریف کر کے ایک قرآن ہزاراں دی تعداد دے اندر چھپوا کے پورے پاکستان میں انہاں نو تقسیم کرن دا پروگرام سی. جدوں یہ خبر ظاہر ہوئی مسلمانہ نے مقدمہ کیتا اور انہاں تے پابندی لگوائی گئی. لیکن کچھ وک گئے. وکن والے بھی تو بچے ہی ہوندے نے نا، رشوتاں لین والے، حرام دا پیسہ کھا کے میرے پیغمبر دی ختم نبوت تے ڈاکے مروان والے. جس طرح کے قاضی عیسیٰ فائز نے یہ کام کیتا، انہوں نے ریلیف دین دی کوشش کی تھی اور باقاعدہ لکھ دیتا کہ جناب قادیانیاں نو اجازت ہے اے اپنے مذہب دا قرآن چھاپ کے تقسیم کر سکتے ہیں. لیکن جدو مسلمانہ نے الحمدللہ غیرت ایمانی دا ثبوت دیتا، اللہ دی رحمت نال او سپریم کورٹ دا جج اپنے فیصلے نو واپس لین تے مجبور ہو گیا اور باقاعدہ اے لکھ دیتا گیا کہ اسی اپنا فیصلہ واپس لینے مرزائی اسی طرح کافر نے جس طرح 1974 دے آئین وچ لکھیا گیا. انہاں تے اسی طرح پابندیاں نے جس طرح پابندیاں اس قانون اور آئین وچ لگائیاں گئیاں. اور مسلمانوں جاگتے رہنا، انشاءاللہ
جب تک ساڈے جسم وچ جان ہے اور منہ وچ زبان ہے اسی پیغمبر علیہ السلام دی ختم نبوت تے اور رب دے قرآن دے اوپر کسے نو ڈاکا مارن دینا نہیں مارن دینا انشاءاللہ. اور جیڑے لوگ مٹھے مٹھے تے پولے پولے بنن دی کوشش کر دینے نا او جی اسی کسے نو کچھ نہیں آندے اسی کسے دے متعلق زبان نہیں کھول دے. کل قیامت دا دن ہوئے گا میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حوض کوثر تے موجود ہوں گے اور پولے پولے رہن والے ہو تے مرزیاں دے متعلق نرم گوشہ رکھن والے ہو قادیانیاں دے متعلق اپنے دل میں چونا دے متعلق اونا دی حمایت دے جذبات رکھن والے ہو جدو کل قیامت نو میرے پیغمبر علیہ السلام دے سامنے جاؤ گے میرا نبی پوچھے گا اور میرے ختم نبوت ڈاکے پیرے سن تسی ڈاکے مارن والیاں دی حمایت کر دے سو آج میرے حوض کوثر تے کی لینا ہے کی جواب دیو گے کوئی ہے جواب یہ میرے پیغمبر نے پوچھ لیا اور دنیا دے اوپر میری ختم نبوت دے ڈاکے مارے جا رہے سن تسی ستے سو تسی ہمدردیاں اونا نہ رکھو حمایت اونا دی کرو تسی اونا دیاں دعوتاں کھاؤ اونا نال یاریاں نباؤ اونا نال تعلقات نباؤ. آج میرے حوض کوثر تے کی لینا ہے ہو میری ختم نبوت تے ڈاکے مارن والیاں دا ساتھ دین والے ہو میرے کول کی لینا ہے ہو. اور جنہوں حوض کوثر دا پانی نصیب نہ ہویا انہوں جنت بولو ملنی او پاہمیں قادیانی نہیں بھی پر قادیانیاں دی حمایت کر دے کل قیامت میں میرے نبی دا سامنا کر سکے گا نہیں کر سکے گا. اس واسطے سن لو اپنا ایمان انہوں غیرت دے نال جگا کے رکھو اپنے ایمان نو جناب ثابت کر کے دکھاؤ اسی مرتے دم تک انشاءاللہ ختم نبوت دے کوئی کمپرومائز نہیں کریں گے. اور اے پیغام اگو اپنی اولاد نو بھی سکھا کے جاؤ اے پیغام اپنی اولاد نو بھی دے کے جاؤ اے عقیدہ نظریہ اپنی اولاد نو بھی سکھا کے جاؤ. 7 ستمبر 1974 دے اندر اے باقاعدہ آئین دا حصہ بنایا گیا اور ذوالفقار علی بھٹو کولوں باقاعدہ دستخط کروائے گئے سائن لے گئے اور پاس کر دیتا گیا کہ مرزا غلام محمد قادیانی ایک کافر ہے اے دے منن والے سارے کافر نے مرتد نے اور جتنے بھی انہاں دے گروہ نے کوئی لاہوری گروپ کہلوائے کوئی احمدی گروپ کہلوائے کوئی اپنے آپنوں قادیانی کہلوائے کوئی اپنے آپنوں مرزائی کہلوائے اے سارے کافر نے انہاں دا اسلام نال کوئی تعلق نہیں. اے تے تواڈے جڑا قرآن تواڈے کولے اونوں اصلی قرآن من دے ہی نہیں تے او دا ترجمہ کر کے چھپوا کے لوکاں تے دین دی کی ضرورت ہے جدوں اونوں صحیح قرآن تسلیم ہی نہیں کر دے پھر او دے لوکاں دے اندر ترجمے چھپوا کے دین دی کی ضرورت ہے. سیدھی سیدھی بات ہے سمجھ آ رہی ہے. اے اہل پاکستان نو مسلماناں نو گمراہ کرنا چاہندے نے لیکن انشاءاللہ اسی اپنی ڈیوٹی دیندے رہاں گے کہو انشاءاللہ اسی لوکاں دی ہدایت دا سامان پیدا کرتے رہاں گے لوکاں نو گمراہی دے رستے تو روکتے رہاں گے. اسے مناسبت نال میں اج تواڈے سامنے عقیدہ ختم نبوت نو رب دے قرآن وچوں اور آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان وچوں تواڈے سامنے رکھنا چاہنا تاکہ تانوں ذرا اندازہ ہو جائے کہ عقیدہ ختم نبوت کی اہمیت ہے ایدا کتنا کو جناب یہ اہم ترین پوائنٹ ہے. اور سنو جس طرح اگر عقیدہ توحید کسے مسلمان دا نہ ہوئے او بندہ مسلمان ہو سکدا جیڑا لا الہ الا اللہ تے یقین نہیں رکھدا وہ مسلمان ہو سکدا. اسی طرح جیڑا میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت تے یقین نہیں رکھدا وہ بھی مسلمان نہیں دے ہو سکدا وہ بھی کافر ہے مرتد
تعلیمات ہے اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی تعلیمات دے مطابق او دا اسلام نال کوئی تعلق نہیں۔ آؤ ذرا سنو قرآن کیویں کر کے میرے پیغمبر دی ختم نبوت دا اعلان فرما رہے ہیں۔ قرآن ذرا پہلے پارے تو سننا، میں چند آیات تواڈے گوش گزار کرنا چاہنا۔ سورۃ البقرہ دا ابتدائی مقام ہے، سنو قرآن کی آمد ہے۔ مولا فرماندے نے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون۔ اللہ نے ایمان والیاں دا تذکرہ فرمایا ہے، فرمایا ایمان والیوں نے الذین یؤمنون بما انزل الیک، کہ جڑے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تواڈے ول جیڑیاں آیتاں نازل ہوئیاں نے، جیڑیاں چیزاں تواڈے ول اتریاں نے، انہاں دے اوپر ایمان لے اون والے وما انزل من قبلک، اور جیڑیاں چیزاں تواڈے تو پہلے رب نے اتاریاں نے انہاں تے ایمان لے اون والے وبالآخرۃ هم یوقنون، اور آخرت تے یقین رکھن والے۔ ذرا قرآن تے تھوڑی توجہ فرمانا، رب نے کیا کیا ہے؟ متقی کون نے؟ ایمان والے کون نے؟ فرمایا جیڑے تواڈے تو پہلے اترن والیاں کتاباں تے ایمان رکھ دینے اور تواڈے اوپر اترن والیاں کتاباں تے ایمان رکھ دینے اور آخرت دے اوپر یقین رکھ دینے۔ اللہ نے کی فرمایا؟ تواڈے تو پہلیاں جیڑیاں کتاباں اتریاں نے، پہلیاں کیڑیاں اتریاں نے؟ تورات پہلی اتری ہے، زبور پہلے اتری ہے، انجیل پہلے اتری ہے۔ فرمایا جیڑے انہاں ساریاں کتاباں تے بھی ایمان رکھ دینے وما انزل من قبلک، تواڈے تو پہلے آن والیاں کتاباں تے بھی ایمان رکھ دینے، جیڑیاں چیزاں سونیاں تواڈے تے اتریاں نے انہاں تے بھی ایمان رکھ دینے۔ میرے نبی تے ایک رب دا قرآن اترے ہے، او دے تے ایمان رکھ دینے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اللہ نے احادیث نو نازل فرمایا ہے، انہاں تے ایمان رکھ دینے، یعنی پہلیاں کتاباں تے بھی ایمان رکھ دینے، آپ تے اترن والے دین تے بھی ایمان رکھ دینے۔ اگے کی آکھے ہے وَبِالْآخِرَةِ هُمْ یُوقِنُونَ، اور آخرت تے بھی یقین رکھ دینے، مرن تے مرن تو بعد زندہ ہو کے اپنے رب دے سامنے پیش ہون تے بھی یقین رکھ دینے۔ ہن سوال ایک میں کر لگا، بڑی توجہ نالو سوال تساں سمجھنا ہے، پھر او دا جواب انشاءاللہ تانوں سمجھ آئے گا۔ رب نے فرمایا ہے تواڈے تو پہلیاں کتاباں تے ایمان رکھ دینے، تواڈے اوپر اترن والیاں چیزاں تے ایمان رکھ دینے، اور تواڈے تو بعد آخرت تے یقین رکھ دینے۔ اللہ نے میرے پیغمبر تو بعد کسے کتاب دا تذکرہ فرمایا نہیں فرمایا، میرے پیغمبر تو بعد کسے نبوت دا تذکرہ فرمایا نہیں فرمایا۔ پہلے دیاں نبوتاں دا تذکرہ کیتا ہے، پہلے دیاں کتاباں دا تذکرہ کیتا ہے، میرے پیغمبر دی نبوت دا تذکرہ کیتا ہے، میرے پیغمبر تے اترن والی کتاب دا تذکرہ کیتا ہے، پر میرے پیغمبر تو بعد نہ کسے کتاب دا تذکرہ کیتا ہے، نہ کسے نبوت دا تذکرہ کیتا ہے، بلکہ نبی علیہ الصلوۃ والسلام تو بعد رب نے تذکرہ کیتا ہے، آخرت دا تذکرہ کیتا ہے، قیامت دا تذکرہ کیتا ہے۔ اللہ تو اینا آیتا تو کی دسنا چاہنا ہے؟ فرمایا میں دسنا یہ چاہنا کہ میرے پیغمبر تو پہلے کتاباں آئیاں سن، میرے نبی تو پہلے نبوتاں آئیاں سن، میرے پیغمبر تو پہلے صحیفے آئے سن، اور میرے پیغمبر تے بھی کتاب آئی ہے، آپ بھی نبی تے رسول بن کے آئے نے، پر آپ تو
تو بعد کوئی نبی نہیں ہونا، کوئی رسول نہیں ہونا، آپ تو بعد ہونی ہے قیامت ہونی ہے، آپ تو بعد ہونی ہے قیامت ہونی ہے۔ قیامت تو پہلا تے آپ تو بعد کوئی نبی تے رسول آ سکدا؟ جیڑا دعویٰ کرے گا وہ بے ایمان تے کافر ہوئے گا۔ کہو کی ہوئے گا؟ قرآن دس رہا ہے کہ میرے نبی تو بعد کی ہونی ہے قیامت، کی ہونی ہے بولو۔ اسے گل دا تذکرہ قرآن دے ایک اور مقام تے بھی ہے، وہ بھی سماعت فرما لو۔ اللہ فرما اے پارا پہلا تساں سنے ہے، ہن جڑا سنا لگا ہے 27واں پارا ہے۔ مولا فرماندے نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم اقتربت الساعۃ وانشق القمر۔ اے سورہ قمر دی پہلی آیت ہے، اقتربت الساعۃ وانشق القمر۔ فرمایا لوگوں قیامت قریب آ گئی ہے اور چند دو ٹکڑے ہو چکے ہیں۔ میرے پیغمبر جناب محمد سارے آکھیا کرو صلی اللہ، میرے پیغمبر دا نام سن کے کوئی مسلمان خاموش نہیں رہ سکتا، صلی اللہ علیہ وسلم۔ جیڑا میرے نبی دا نام سن کے جیڑی زبان حرکت وچ نہ آوے، آپ دے درود نہ پڑھے، سمجھو کہ لعنتی ہو جاندا ہے۔ محمد صلی اللہ علیہ وسلم میرا رب اعلان فرما رہے ہیں۔ میرے پیغمبر علیہ السلام کو لوگ کافرہ نے مطالبہ کیتا، آندے نے اگر تو سچا نبی ہے کوئی ایسی دلیل لے کے آ، کوئی ایسا معجزہ سانو وخا جیڑا تیری نبوت تے رسالت پر دلالت کرے۔ میرے پیغمبر علیہ السلام نے مکے والے نو جمع کیتا ہے، رب کولو میرے پیغمبر نے دعا فرمائی ہے، عرشاں والے اے معجزہ منگ دینے، اے کوئی دلیل ویکھنا چاہندے نے۔ فرمایا سونے انہاں نو اکٹھیاں فرما لو۔ میرے پیغمبر نے نہ سارے نو اکٹھیاں فرما لیا تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا چن ول ویکھو۔ میرے پیغمبر بھی چن ول ویکھ رہے نے، اے مکے دے کافر تے مشرک بھی چن ول ویکھ رہے نے۔ ویندیاں ویندیاں چن دو ٹکڑے ہو جاندا ہے، ادھا چن پہاڑ دے اس پاسے ہو جاندا ہے، ادھا چن پہاڑ دے اس پاسے ہو جاندا ہے۔ چن دو ٹکڑے میرے پیغمبر علیہ السلام دا معجزہ ہے، اے میرے پیغمبر دی نبوت دی صداقت دی دلیل ہے۔ اللہ دے حکم دے نال اے چن دو ٹکڑے ہو گیا ہے۔ ہن میں جڑی بات دسنا چاہنا، چن دو ٹوٹے ہویا میرے نبی علیہ السلام دے دور دے اندر، تے اللہ کی فرماندے نے اقتربت الساعۃ وانشق القمر۔ اور لوگوں چند دو ٹکڑے ہو چکے ہیں اور قیامت قریب آ گئی ہے۔ چند دو ٹکڑے ہو گئے ہیں، قیامت نزدیک آ گئی ہے۔ اقتربت الساعۃ وانشق القمر، چند دو ٹکڑے ہو گئے، قیامت نیڑے آ گئی ہے۔ ہن جیڑی گل میں سمجھانا چاہنا، میرے پیغمبر علیہ السلام دے دور دے اندر مکے دے اندر چند دو ٹکڑے ہوئے ہیں۔ رب فرماندے نے چند دو ٹکڑے ہو چکے ہیں، قیامت قریب آ گئی ہے۔ اللہ چند تے دو ٹکڑے ہویا تیرے نبی دے دور نبوت دے اندر، تو آنا قیامت قریب آ گئی ہے۔ اللہ دا مطلب کی ہے؟ فرمایا اے چند دا دو ٹکڑے ہونا میرے پیغمبر دے دور دے اندر تے نال ہی میں قیامت دا تذکرہ فرما دیتا ہے۔ اللہ تو سمجھانا کی چاہنا ہے؟ فرمایا میں دسنا ہے چاہنا، چند دو ٹکڑے ہون تو بعد میرے پیغمبر دے دور نبوت تو بعد میرے پیغمبر دی رسالت تو بعد ہن قیامت ہی آنی جے، کوئی نبی نہیں جے آنا، کوئی رسول نہیں جے آنا، کوئی اور امت نہیں جے آنی، کوئی جناب کتاب نہیں جے آنی، کوئی شریعت نہیں جے آنی، کوئی نبوت نہیں جے آنی، کوئی رسالت نہیں جے آنی۔ میرے پیغمبر دی رسالت اور نبوت تو بعد آنی ہے تے قیامت آنی ہے۔ میں ایک آیت دی اندر اپنے نبی دے دور نو اور قیامت نو اکٹھیاں کر کے دسی آئے وے کہ میرے پیغمبر تو بعد آنی ہے تے قیامت آنی ہے۔ کوئی نبی تے رسول بولو آ سکدا؟
نہیں آ سکتا. نہ کوئی نبی جناب کوئی کسی قسم دا نبی بھی نہیں آ سکتا. نہ کوئی ذلی نبی آ سکتا ہے, نہ کوئی بروزی نبی آ سکتا ہے, نہ کوئی جناب شریعی نبی آ سکتا ہے, نہ کوئی امتی نبی آ سکتا ہے. کوئی نبی نہیں آ سکتا, کوئی رسول نہیں آ سکتا. میرے نبی دی نبوت آخری ہے, میرے رسول دی رسالت آخری ہے, میرے پیغمبر دی کتاب آخری ہے, میرے نبی دی امت آخری ہے. انہیں تو بعد آنی ہے, قیامت آنی ہے. او تو پہلا نہ کوئی نبوت آ سکتی ہے, نہ رسالت آ سکتی ہے, نہ کتاب آ سکتی ہے, نہ شریعت آ سکتی ہے, نہ کوئی امت آ سکتی ہے. قرآن دس رہا ہے کہ میرے نبی تو بعد کی آنی ہے. بولو سارے بولو کی آنی ہے. میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی ارشاد فرمایا ہے. آپ فرماندے نے انا والساعۃ کہاتین. انج میرے نبی نے دو انگلیاں اکٹھیاں کر کے اشارہ فرمایا, فرمایا انا والساعۃ کہاتین. اے دنیا جہان دیو لوگو, میں تے قیامت انج اکٹھے ہاں. اللہ دے نبی کی مطلب ہے؟ فرمایا میرے تو بعد ہونی ہے تے قیامت ہونی ہے, میں تے قیامت انج اکٹھے ہاں. رب نے مینوں آخری نبی بنا کے بھیجیا ہے, نبوت دے سلسلے دا آخری اللہ نے مینوں نبی بنا کے بھیجیا ہے, آخری رسول بنا کے بھیجیا ہے, آخری پیغمبر بنا کے بھیجیا ہے. رب نے میری امت نو آخری امت بنا کے بھیجیا ہے. اللہ نے میری کتاب نو آخری کتاب بنا کے نازل فرمایا ہے. انا والساعۃ کہاتین. میں تے قیامت انج اکٹھے ہاں, میرے تو بعد ہونی ہے تے قیامت ہونی ہے. کوئی نبی تے رسول نہیں جے ہونا. اے قرآن دیاں آیتاں تے حدیثاں دس رہیاں نے کہ میرے پیغمبر آخری نبی نے, آخری رسول نے. آپ تو بعد کوئی نبی تے رسول بولو نا, تے جیڑا نبوت دا دعویٰ کرے گا وہ دجال ہوئے گا. کی ہوئے گا بولو؟ آکھو گے دجال کیوں آنے؟ میں نہ دجال ہی نہیں کذاب بھی ہوئے گا, اور کذاب ہی نہیں وہ مرتد بھی ہوئے گا, وہ کافر بھی ہوئے گا. اور میں تے انہوں نبی تے رسول مننا تے دور دی گل ہے, میں انہوں نیک انسان مننا تے دور دی گل ہے. میں تے اوہو جے بندے نو جیڑا میرے نبی دی نبوت تو بعد نبوت دا دعویٰ کر دے, انہوں انسان بھی منن واسطے تیار نہیں, کیونکہ میرے رب نے قرآن چکھے ہے. اور جیڑا حق دی مخالفت کر دے, فرمایا اولئک کالانعام بل ھم اضل. اوے اوتے جانوراں نالوں بھی بدتر ہے. رب آندا جیڑا حق دی مخالفت کر دے او جانوراں نالوں بھی, اچھی بولو جانوراں نالوں بھی. ہن انہاں قادیانیاں نو قرآن انہاں نہیں پڑھیا, انہاں نو نہیں پتا کہ میرے پیغمبر آخری پیغمبر نے, انہاں نو نہیں پتا کہ میرے نبی آخری نبی نے. حضرات اسی اس بندے نو انسان منن لئی تیار نہیں جیڑا میرے پیغمبر تو بعد نبوت دا دعویٰ کرے. اور حدیث وچ آندے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں قیامت دیاں نشانیاں چو ایک نشانی یہ ہے, سلاسون دجالون کذابون. 3 بندے ایسے ہوں گے جڑے دجال ہوں گے, کذاب ہوں گے. دجال ہوں گے تے بولو کی ہوں گے؟ کذاب دا معنی سب تو وڈے جھوٹے. کذاب دا معنی سب تو بڑے, اچھی بولو. کذاب مبالغے دا سیغہ, دجالون کذابون. 3 بندے ایسے ہوں گے جڑے دجال تے کذاب ہوں گے. اللہ دے نبی او کہیں گے کی؟ فرمایا ساریاں دا دعویٰ اے ہوئے گا کہ او نبی نے. او کی نے؟ ہر ایک دا دعویٰ اے ہوئے گا کہ او کی ہے؟ نبی. آپ فرماندے نے لوگ کو یاد رکھو, انا خاتم النبیین لا نبی بعدی. اور میں آخری نبی ہاں, میرے تو بعد کوئی نبی ہونا نہیں ہونا. جیڑا آئے گا نبوت کا دعویٰ کر کے وہ دجال ہوئے گا, کذاب ہوئے گا. اور نبی ہو سکتا؟ بولو رسول ہو سکتا؟
ओए असी उन्होंने वली अल्लाह भी मनन वास्ते तैयार, असी उन्होंने नेक इंसान भी मनन वास्ते तैयार नहीं, असी तो उन्होंने इंसान मनन तैयार नहीं। मेरे नबी ने फरमाया जेड़ा मेरे तो बाद नबूवत दा दावा करेगा दज्जाल ते कज़्ज़ाब होएगा। हज़रात आओ मैं और तुहानू कुरान दा एक मुकाम सुना दिया कि मेरे रब ने किवें करके खत्मे नबूवत दा मसला कुरान तो समझाया है। लोकां नू कुरान विचों समझ ही नहीं आउंदी। अल्लाह सानू सारियां नू कुरान दा फहम नसीब फरमा दे। आ कुरान दा एक मुकाम है पारा रब दे कुरान दा 6वें मौला फरमांदे ने अल-यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। फरमाया और दुनिया जहान दे लोगों ये आयत किदों उतरी है? मेरे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मिनाद दे अंदर ने हज दे मौके ते मेरे पैगंबर अलैहिस्सलाम दे ऊपर कुरान उतरे है अल-यौमा अकमलतु लकुम दीनकुम। ऐ मेरे पैगंबर अलैहिस्सलाम मैं तुहाडे ते अपने दीन नू मुकम्मल फरमा दिता है व अतममतु अलैकुम निअमती मैं अपनी नेमत तुहाडे ते पूरी फरमा दी है व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। और तुहाडे लई मैं इस्लाम नू बतौरे दीन दे पसंद फरमा रहा है। हज़रात गल नू समझना मेरे पैगंबर अलैहिस्सलाम नू रब कह रहा है अल-यौमा अकमलतु लकुम दीनकुम मैं तुहाडे ते अपने दीन नू मुकम्मल फरमा दिता है। एक सवाल है मेरा हज़रत नूह अलैहिस्सलातु वस्सलाम बड़े जलीलुल कदर पैगंबर ने रब ने उन्होंने नहीं आखिया कि तुहाडे ते मैं दीन मुकम्मल कर देता है। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम जद्दुल अंबिया ने रब ने नहीं आखिया मैं तुहाडे ते दीन मुकम्मल कर देता है। हज़रत इस्माईल अलैहिस्सलाम जलीलुल कदर पैगंबर ने ज़बीहुल्लाह ने रब ने नहीं आखिया मैं तुहाडे ते दीन मुकम्मल कर देता है। हज़रत दाऊद और सुलेमान अलैहिमुस्सलाम बादशाह नबी होए ने रब ने नहीं आखिया मैं तुहाडे ते दीन मुकम्मल कर देता है। मूसा अलैहिस्सलाम कलीमुल्लाह नबी ने अल्लाह ने मूसा अलैहिस्सलाम नाल कोहे तूर ते कलाम फरमाया पर रब ने नहीं आखिया कि मैं तुहाडे ते दीन मुकम्मल कर देता है। ईसा अलैहिस्सलाम रूहुल्लाह नबी ने अल्लाह ने जिंदा उन्होंने आसमाना ते उठाया पर रब ने नहीं आखिया मैं तुहाडे ते दीन मुकम्मल कर देता है। अल्लाह इन्हां नबियां दी बड़ी बड़ी असमत है बड़ा बड़ा शान है तू इन्हां क्यों नहीं आखिया कि मैं दीन मुकम्मल कर देता है। फरमाया क्योंकि इन्हां तो बाद नबूवत दा सिलसिला चलना सी। नूह अलैहिस्सलाम तो बाद नबी आने सन, इब्राहीम अलैहिस्सलाम तो बाद नबी आने सन, इस्माईल अलैहिस्सलाम तो बाद नबी आने सन, दाऊद और सुलेमान अलैहिमुस्सलाम तो बाद रिसालत चलनी सी, मूसा अलैहिस्सलाम तो बाद रिसालत चलनी सी, ईसा अलैहिस्सलाम तो बाद रिसालत आनी सी। इस वास्ते मैं इन्हां ते दीन नू मुकम्मल नहीं कीता पर जिदों मेरे पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी वारी आई मैं आखिया अल-यौमा अकमलतु लकुम दीनकुम मैं तुहाडे ते दीन मुकम्मल कर दिता है। अल्लाह इन्हां नू क्यों आखिया कि मैं दीन मुकम्मल कर दिता है? फरमाया क्योंकि एदू बाद नबूवत नहीं सी चलनी, रसालत नहीं सी चलनी, पैगंबरी नहीं सी चलनी। मैं आखिरी नबी मुहम्मदुर रसूलुल्लाह नू बनाना सी, आखिरी रसूल मुहम्मदुर रसूलुल्लाह नू बनाना सी। इस वास्ते मैं ऐलान कर दिता कि सोनिया मैं दीन जेड़ा आदम अलैहिस्सलाम तो चलिया सी और तुहाडे ते मुकम्मल कर दिता है क्योंकि मैं तुहानू आखिरी नबी ते आखिरी रसूल बना के भेज दिता है। एक कुरान दस रहा कि मेरे नबी दी नबूवत बोलो आखिरी है, मेरे नबी दी रिसालत बोलो आखिरी है, मेरे नबी दी किताब एक कुरान बोलो आखिरी है, मेरे नबी दी शरीयत बोलो आखिरी है, मेरे पैगंबर दी है उम्मत भी बोलो
آخری ہے. ادو بعد ہن کی آنی ہے؟ قیامت آنی ہے. کوئی نبی آ سکدا؟ کوئی رسول آ سکدا؟ کوئی کتاب آ سکدی؟ کوئی شریعت بولو نمی آ سکدی؟ ہو سکتا ہے کسی دے زیر خیال ہوئے عیسیٰ علیہ السلام نے تے آنا ہے نا. ساڈا مسلمانہ دا عقیدہ ہے زندہ آسمانہ تے اٹھائے گئے نے, قرب قیامت آن گے بھائی آن گے, زندہ اٹھائے گئے نے, دوبارہ آن گے, پر رب کعبہ دی قسم نبی دی حیثیت نال نہیں آن گے, محمد رسول اللہ دے امتی دی حیثیت نال آن گے. عیسیٰ علیہ السلام رب دے نبی نے. کدے نبی نے؟ اللہ نے انہوں نے کی بنایا سی؟ بولو اچھی نہیں بولے, کی بنایا ہے؟ انہوں نے کسے انگریز نے نبی بنایا, کسے چوڑے نے نبی بنایا, کسے مراسی نے بولو نبی بنایا. انہوں نے نبی کنے بنایا ہے؟ اللہ نے. پر اللہ کہندا میرا بنایا ہویا نبی جدو دوبارہ دنیا تے میرے نبی دے آن تو بعد دوبارہ دنیا تے آئے گا, نبوت دی حیثیت نال نہیں آئے گا, میرے نبی دے امتی دی حیثیت نال آئے گا. مصلی تے میرے نبی دا امتی کھڑا ہوئے گا, عیسیٰ علیہ السلام پیچھے کھڑے ہو کے نماز ادا کریں گے. اٹھا صحیح البخاری. اوے جے اللہ دا بنایا ہویا نبی میرے نبی دے آن تو بعد نبوت دا اعلان کر سکدا نہیں کر سکدا, تے انگریز دا تے چوڑیاں دا بنایا نبی اپنی نبوت دا اعلان کیویں کر سکدا ہے؟ اے مرزا غلام احمد قادیانی سیالکوٹ ملازمت کردا رہا ہے, ایک کلرک رہا ہے, چند ٹگیاں دی تنخواہ دے اوپر کم کردا رہا ہے, ملازم رہا سیالکوٹ دے اندر. پھر اینو انگریزاں چکیا اور انہاں دے کہن تے پھر انہیں نبوت دا دعویٰ کیتا. پہلا مادی ہون دا دعویٰ کیتا, میں ماں مادی ہاں. پھر اپنے آپ نو عیسیٰ ہون دا دعویٰ کیتا, میں عیسیٰ وا آسمان تو اتر آیا. پھر ہولی ہولی جدو ویندا نا, ویکھو نا چولاں نو منن والے بھی تے ہے نا دنیا تے, ہے نا کہ نہیں ہے؟ دسو اج لوکی آندے نے جی جھوٹا سی تے لوکاں منیا کیوں؟ اوے ایتھے کتیاں نو منن والی دنیا موجود نہیں. ہاں جی, میں اج ویکھ رہا سا نواں لاہور علی اجویری دے دربار تے کسے بابے نے انٹرویو دیتا ہے. وہ پتا کی آندا پیا؟ آندا انہیں انٹرویو لین والی بی بی نے آکھیا تسی اللہ نو نہیں مانتے؟ آندا کیڑا اللہ, کیڑا خدا؟ تہاڈا خدا اور ساڈا خدا. انہیں کہا تہاڈا خدا کون؟ آندا ہے سرور عالم ہی خدا نے. یعنی نبی پاک دے بارے آندا ہے وہ کی نے الیاذ باللہ, توبہ نعوذ باللہ, میرے نبی نو خدا کہہ رہے ہیں. تے او دے جناب جا کے قدمہ تے کئی لوگ سجدے پہ کرتے ہیں, اور کتیاں نو منن والے موجود نے, خنزیراں نو منن والے موجود نے, اور نانگیاں نو منن والے موجود نے. ایتھے کپڑے سارے لا کے ولی بنے نہیں پھر دے, تے انہاں دے پجاری منن والے پیچھے پیچھے مانتے نے پہ کہ نہیں مانتے پہ؟ او بولو مانتے نے نا. پتہ لگا بندہ جنہ بھی گندا کیوں نہ ہوئے انہوں منن والے کوئی نہ کوئی چول ہوئی پیندے نے. تے اگر مرزے غلام احمد قادیانی پلید نو کو منن والے ہو گئے نے تے دا مطلب ہے کو سچا ہو گیا. پہلا مہدی ہون دا اعلان کردا ہے, پھر اپنے آپ نو عیسیٰ کہہ لواندا ہے. انہیں ویکھیا مینوں تے لوگ منی آندے نے پہ جو میں آنا, پھر انہیں نبوت دا دعویٰ کر چھڑیا. تے انہاں نبوت بھی مان لئی, انہوں نبی تسلیم کر لیا. الیاذ باللہ نعوذ باللہ. اچھا ایتھے ایک اور بھی گل, مرزا غلام احمد قادیانی اے ایک اکھ تو پینگا سی, دماغ دا ایڈا خراب سی کہ گوڑ نال استنجا کردا سی تے مٹی منہ چ پا کے کھاندا سی. مت دی وجی سی, عقل اینو کوئی نہیں سی. اے دے اندر بڑے سارے نقص تے عیب سن. اے ساریاں گلاں اپنی جگہ تے ٹھیک نے, پر میں آنا وا اے دے چ کوئی عیب بھی نہ ہوندا, اے دے چ کوئی نقص بھی نہ ہوندا.
ਇਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਵੀ ਬੋਲੋ ਸਹੀ ਹੁੰਦੀਆਂ, ਇਹਦੇ ਕੰਨ ਵੀ ਸਹੀ ਹੁੰਦੇ, ਹੁਸੀਨੋ ਜਮੀਲ ਹੁੰਦਾ, ਖੂਬਸੂਰਤ ਹੁੰਦਾ, ਦੌਲਤ ਵਾਲਾ ਹੁੰਦਾ, ਮਾਲ ਵਾਲਾ ਹੁੰਦਾ, ਬੜੇ ਆਲਾ ਅਖਲਾਕ ਵਾਲਾ ਹੁੰਦਾ, ਬੜੀ ਸ਼ਾਨ ਵਾਲਾ ਹੁੰਦਾ, ਇਹ ਫੇਰ ਵੀ ਨਬੂਵਤ ਦਾ ਦਾਵਾ ਕਰਦਾ ਤੇ ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਨਬੀ ਮੰਨਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ। ओए जिन्ना मर्जी हो सीनो जमील आ जाए, जितना मर्जी लायक हो फायक आ जाए, जितना मर्जी अजमत शान वाला आ जाए, जितना मर्जी आला दर्जे वाला आ जाए, मेरे मुहम्मद दे कदमां दी खाक दा मुकाबला भी नहीं कर सकता। असी आप तो बाद किसी नूं नबी मनन लई तैयार, किसी नूं रसूल मनन लई तैयार, क्योंकि मेरे नबी तो बाद कोई नबी हो ही नहीं सकता, मेरे रसूल तो बाद कोई रसूल हो ही नहीं सकता। अगर होना हुंदा तो अबू बकर नबी बनदे, अगर नबी बनना हुंदा तो उमर फारूक नबी बनदे। मेरे नबी ने फरमाया नहीं, लौ काना बादी नबीयुन लकाना उमर इब्नुल खत्ताब, और अगर मेरे बाद नबी बनना हुंदा तो उमर बिन खत्ताब नबी बनदे। पर उमर बिन खत्ताब नबी, अबू बकर नबी, उस्मान नबी, अली नबी, हसन नबी, हुसैन नबी, मेरे नबी दा कोई सहाबी बोलो नबी हो सकदा? और जे कोई सहाबी भी नबूवत दा दावा करदा असां फेर भी तस्लीम करना नहीं सी करना, क्योंकि कुरान ने ऐलान कर दिया है, फरमाया मा कान मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिन रसूलुल्लाहि व खातमन नबिय्यीन। और दुनिया जहान दे लोगों, मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडे मर्दां चों किसे एक दे भी हकीकी बाप नहीं जे, आप ते अल्लाह दे रसूल बन के आए ने, व खातमन नबिय्यीन, आप आखिरी नबी बन के आए ने, आप आखिरी रसूल बन के आए ने। वो एक बंदा कलमा पढ़दा है अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह, आंदा मैं गवाही देना अल्लाह तो सिवा माबूद कोई नहीं, मैं गवाही देना मुहम्मद अलैहिस्सलाम अल्लाह दे रसूल ने, पर मेरे नबी नू आखिरी रसूल नहीं मनदा, आखिरी नबी नहीं मनदा, खातमुन नबिय्यीन नबी नहीं मनदा। और कलमा पढ़ के भी बोलो मुसलमान हो सकदा? नहीं हो सकता। मुसलमान उदो होएगा जो अल्लाह दी तौहीद दा ऐलान करेगा और मेरे मुहम्मद दी नबूवत दे नाल नाल आप दी खत्मे नबूवत दे भी ईमान ले आएगा। और आप दी खत्मे नबूवत ते ईमान ले आउण दा तकाजा है कि आप तो बाद कोई नबी आ सकदा, कोई तशरीह नबी भी बोलो आ सकदा, कोई जिल्ली नबी आ सकदा, कोई बरूजी नबी आ सकदा, कोई उम्मती नबी नहीं आ सकदा। मेरे पैगंबर आखिरी नबी ने, आखिरी रसूल ने। आप अलैहिस्सलाम फरमांदे ने, फरमाया कि मेरी मिसाल इंज है जिवें एक बंदा महल बनांदा है, महल बना के सारा महल तमीर करदा ते एक ईट दी जगह खाली छड़ देंदा है, लोकां नूं दावत ते बुलांदा है, लोग आउंदे ने, सारा महल वेंदे ने, आंदे ने महल बड़ा खूबसूरत है पर आ एक ईट दी जगह खाली है, इत्थे भी अगर ईट लग जांदी ते महल दा हुसन जिहड़ा सी ओह दुगना चुगना हो जांदा। मेरे पैगंबर फरमांदे ने मेरी मिसाल है। अल्लाह दे नबी तुहाडी मिसाल किवें? फरमाया अल्लाह ने आदम अलैहिस्सलाम नूं भेजिया, नूह अलैहिस्सलाम नूं भेजिया, शीस अलैहिस्सलाम नूं भेजिया, इदरीस अलैहिस्सलाम नूं भेजिया, इब्राहीम अलैहिस्सलाम नूं भेजिया, इस्माईल अलैहिस्सलाम नूं भेजिया, इसहाक अलैहिस्सलाम नूं भेजिया, याकूब अलैहिस्सलाम नूं भेजिया, यूसुफ अलैहिस्सलाम नूं भेजिया, यूशा अलैहिस्सलाम नूं भेजिया, जुल्किफल अलैहिस्सलाम नूं भेजिया, मूसा अलैहिस्सलाम नूं भेजिया, दाऊद अलैहिस्सलाम नूं भेजिया, सुलेमान अलैहिस्सलाम नूं भेजिया, ईसा अलैहिस्सलाम नूं भेजिया। अल्लाह ने नबूवत दा महल तमीर कीता, एक ईट दी जगह खाली सी। फरमाया लोगों मैं यो आखिरी ईटा मैं आ चुके आवां, नबूवत
دا محل مکمل ہو چکی ہے. انا خاتم النبیین لا نبی بعدی، میں آخری نبی ہوں، میرے تو بعد کوئی نبی نہیں ہوئے گا. میں آ کے نبوت دے محل نو مکمل کر دیتا ہے. میرے تو بعد کوئی نبی بولو آ سکتا؟ کوئی رسول آ سکتا؟ نہیں آ سکتا. آپ دی کتاب ہے، قرآن ہے، یہ تو بعد کوئی کتاب، میرے پیغمبر دی شریعت تو بعد کوئی نوی شریعت نہیں آئے گی. اے ہے عقیدہ ختم نبوت قرآن وچوں اور میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان وچوں. حضرات اس عقیدے نو دنیا تے منوان واسطے سب تو پہلے جدو مرزا غلام احمد قادیانی نے نبوت دا دعویٰ کیتا، سب تو پہلے او دے تے کافر ہون دا فتویٰ لگایا. اللہ ذوالجلال دی قسم اہل حدیثاں دے محدث سید نذیر حسین محدث دہلوی نے لگایا رحمت اللہ ہے. سب تو پہلے ایدی جھوٹی نبوت دا رد کیتا تے اہل الحدیث نے کیتا. اور تو انہوں پتہ ہونا چاہیے ایک بندہ سی شیر پنجاب مولانا ثناء اللہ امرتسری کہو رحمت اللہ علیہ. اللہ نے انہوں نے بڑا ملکہ دیتا، انہاں قادیانیہ تا تعاقب کیتا، کتاباں لکھیاں، مناظرے کیتے. اللہ اللہ آخر اے مرزا غلام احمد قادیانی تنگ آ گیا. تنگ آ کے خط لکھ دے، مولوی ثناء اللہ میں تیرے تو تنگ آ گیا، تو میرا جینا حرام کر چھڑیا ہے. میں تنگ آ کے تینوں کہنا آ میرے نال مبالہ کر. مبالے دا مطلب ہے وے آ رل کے دعا کریے جھوٹے دی زندگی میں سچے دی زندگی میں جھوٹا مر جائے. سچے دی زندگی چ جھوٹا آ مبالہ کرنا. حضرت مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ نے او دے نال مبالہ کیتا. ایک مقام دے اکٹھے ہوئے، دعا کی تھی اللہ جیڑا ساڈے جو سچا ہے او سچے دی زندگی جو جھوٹے نو موت دے دے. اللہ انہوں بے ایمان بری موت انہوں دے تاکہ دنیا نو پتہ چل جائے. اور تاریخ گواہ ہے اس مبالے دے نتیجے دے اندر اے غلام احمد قادیانی اے جناب لیٹرین دے اندر اپنے ہی پخانے تے ڈگ کے مر گیا. اور مولانا ثناء اللہ دے مرن تو 40 سال بعد تک زندہ رہے. کنے سال بعد؟ 40 سال بعد تک زندہ رہے. ایتھے پاکستان جدو بنیا، پاکستان دے اندر سرگودے میں آ کے فوت ہوئے. آج بھی سرگودے چونا دی قبر موجود ہے. حضرات اے دلیل اس بات دی کہ مرزا غلام محمد قادیانی بولو کی سی؟ جھوٹا. بولو کی سی؟ جھوٹا. سارے بولو کی سی؟ ایسے واسطے سچیاں دی زندگی چونوں موت آ گئی تے مریا بھی کتھے لیٹرین وچ اپنے ہی پخانے تے. اینو آخری ویلے نا پوٹیاں لگیاں سن، اے پوٹیاں کری آئے تھے، اوتھے ہی کردہ کردہ اوتے ڈگیا تے مر گیا. مریداں نو باہر پتہ لگا ساڈا نبی مر گیا. کتھے؟ اپنے ہی گند تے ڈگ کے مر گیا. اور میرے رب دا کوئی بھی نبی اس طرح انہوں موت آئی؟ اچھی بولو. میرے رب دا کوئی بھی نبی اس طرح دا پلید ناپاک ہو سکدا؟ میرے رب دا نبی کوئی بھی اس طرح دا جناب ناقص عیب والا ہو سکدا؟ میرا رب اپنے نبیوں نو ہر عیب تو پاک پیدا کرتا ہے، ہر نقص تو پاک پیدا کرتا ہے. ایک دفعہ بنی اسرائیلیاں نے حضرت موسیٰ علیہ السلام تے الزام لگایا. بخاری دی روایت ہے حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم دے نال جا کے تالاب وچ ننگے ہو کے نہاندے نہیں سن. نبی سن، شرم سی، حیا سی. قوم والے سارے کٹھے ہو کے نا تے کپڑے لا کے تالاب وچ نہاندے سن. تے موسیٰ علیہ السلام نو آندے سن تم ہی ساڈے نال نہایا کر. موسیٰ علیہ السلام کہنے لگے میں تے تانوں بھی روکنا کہ انج ایک دوجے دے سامنے ننگیاں نہ ہویا کرو، یہ بڑی شرم والی گل. اے آندے نے نہیں موسیٰ نو کوئی بیماری ہے اندرونی، تاں ہی موسیٰ ساڈے سامنے کپڑے نہیں لاندا.
نہیں تو ساری قوم لائی پھرتی ہے، موسیٰ کیوں نہیں لاندہ کپڑے؟ میرے رب نو ایک گل پسند کہ میرے نبی دے اوپر کوئی بندہ الزام لائے کہ اے دے اندر کوئی کمی ہے، کوئی عیب ہے، کوئی نقص ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نہان گئے، کپڑے لا کے پتھر تے رکھے۔ اوے کدی پتھر بھی ٹردا ویکھے آجے، ریڑ دے تے سارے ویکھے، کدی ٹردا بھی ویکھے آجے۔ موسیٰ علیہ السلام نے کپڑے لا کے رکھے پتھر تے پتھر اگانو ٹر پیا۔ پتھر کدے حکم نال ٹریا؟ او سرش والے دے حکم نال۔ تے موسیٰ علیہ السلام پیچھے پیچھے واجہ مار دینے، یا حجر صوبی، او پتھرا میرے کپڑے تے دے جا۔ پر پتھر سندا، انہوں آرڈر ملیا سی کدا؟ اللہ دا۔ پتھر ٹردا جائے، نسدا جائے، کپڑے بھی تھلے نہیں ڈگ دے، کپڑے بھی تھلے نہیں ڈگ دے، پجا لگا جائے۔ موسیٰ علیہ السلام پیچھے پیچھے کپڑیاں تو بغیر ہی۔ ہن اے پتھر جا کے اس چرائے چ رک گیا جتھے قوم دے بڑے بڑے چودھری سارے کٹھے ہو گئے بیٹھے سن، اوتھے جا کے پتھر کھلو گیا۔ موسیٰ علیہ السلام نے جا کے فٹافٹ کپڑے پھڑے، کپڑے پائے تے انہوں ماریا سوٹا تے آندے نے ظالمہ مینوں تو ننگیاں کر کے کپڑے میرے لے کے بھاجا ہے۔ انہوں سوٹا ماریا، حدیث چاہندا ہے سوٹے دا نشان پتھر تے پے گیا، سوٹے دا نشان پتھر تے پے گیا۔ پر حضرت موسیٰ علیہ السلام نے کپڑے پا لے۔ اللہ نے یہ سارا کچھ پتا کیوں کیتا؟ او قوم والے ہو تسی آندے سو میرے نبی چ نقص لو، ویکھ لو میرا نبی ہر نقص تو پاک ہے، میرا نبی ہر نقص تو، ہر عیب تو۔ اللہ نے اپنے نبی تے نقص تے عیب دے الزام نو برداشت نہیں کیتا۔ تے ایہو جا پینگا تے چرسی تے ایہو جا کمینہ رب نو نبی بنا سکدا ہے؟ اب بولو، جیڑا اکھاں تو پینگا ہوئے تے عقل انہوں اینی بھی نہ ہوئے کہ گڑ دی تھا مٹی کھائی آئے تے مٹی دی تھا گڑ نال استنجا کری آئے۔ اللہ حضرت ساڑھے حضرت علامہ احسان ظہیر رحمت اللہ علیہ اپنی تقریر کر دے آندے نے نہ ویاہ کرنا سی تے اے دا ایک حکیم سی، حکیم نور دین، انہیں آکھیا حکیم نے مرزا صاحب ویاہ نہ کرو، فتنے دا ڈارے، ویاہ نہ کرو کا دا ڈارے؟ کیڑے بڑا فتنے دا؟ وہ اے ویاہ جوگا ہی نہیں سی، اے ویاہ جوگا نہیں سی۔ انہیں کیا ویاہ نہ کرو، ایویں بڈھی تساں لے ہونی ہے، استعمال کوئی اور کرتا پھرے گا، تے تسی مہربانی کرو تہاڈی عمر ویاہ کرن دی نہیں، تسی انہیں جوگے نہیں، ویاہ نہ کرو۔ انہیں کہا نہیں میں کرنا ہے ویاہ۔ کر لیا انہیں ویاہ۔ آندہ میرا معجزہ دیکھو، حکیم نور دین کہتا تھا تم نکاح کے قابل نہیں ہو، میرا معجزہ دیکھو 6 مہینے بعد بچہ پیدا ہو گیا۔ کتنے مہینے بعد ہے؟ حضرت علامہ صاحب فرماندے نے اور مرزا یہ معجزہ تیرا نہیں، یہ معجزہ تیری بیوی کا ہے، انہوں پوچھے 6 مہینے بعد بچہ کتھوں لے کے آئی۔ اے ہو جے چول نو اللہ نبی بنا سکتا ہے؟ اور بولو اے ہو جے کمینے نو رب نبی بنا سکتا ہے؟ یہ جھوٹا ہے، دجال ہے، کذاب ہے۔ جیڑا اینو نبی ماندا ہے وہ اپنے ایمان دی فکر کرے، اپنے اسلام دی فکر کرے، وہ مسلمان ہو سکدا؟ اللہ منو توانو اس عقیدے نو سمجھ کے اے دیتے ڈٹ جان دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله۔ ساڈے ہمسائے خان صاحب انہاں دی سس صاحبہ بیمار نے، دعا کرو اللہ انہاں لئی آسانی پیدا فرمائے، جو انہاں دے واسطے اللہ نے لکھے ہے اللہ انہاں واسطے ہر معاملے چ آسانی پیدا فرمائے، اللہ انہاں دی مشکل دور فرمائے۔ ساڈے ایک نمازی بھائی بڑے پرانے شروع تو ساڈے وہ ساتھی جدوں دا میں وزیر آباد آیا انہاں دے نال تعلق عبدالرشید صاحب وان سوتری والے وہ کل وفات پا گئے نے، انا للہ و انا الیہ، کل انہاں دا جنازہ سی
صبح دعا کرو اللہ انہاں دی مغفرت فرمائے، اللہ انہاں دیاں اگلیاں منزلیں آسان فرمائے، انہاں دے درجات اللہ بلند فرمائے۔ اور جننے بھی بھائی بہناں مسلمان ساتھی جڑا جڑا جتھے جتھے بیمار ہے، اللہ سارے انہوں اپنی رحمت نہ صحت کاملہ عاجلہ عطا فرما۔ جنہ جنہ دعا واسطے آکھیا ہے اور جنہ نہیں بھی آکھیا، اللہ سب بیماراں نوں شفا عطا فرما، پریشاناں دیاں پریشانیاں دور فرما، دکھیاں دے دکھ دور فرما۔ اے 7 ستمبر بروز ہفتہ یعنی کل مغرب تو بعد بیت العتیق مسجد دے اندر ماہانہ درس قرآن ہے، جتھے انشاءاللہ میں درس دے آنگا۔ احباب جڑے پہنچ سکتے ہو ضرور پہنچو، اللہ تانوں جزائے خیر عطا فرمائے۔ کل مغرب تو بعد بیت العتیق مسجد سکندر پورہ محلے دے اندر۔ اے سوال ہے نبی علیہ السلام کی پیدائش اور وفات کس دن ہوئی؟ معروف روایات دے مطابق جڑیاں مستند نے 9 ربیع الاول نو آپ پیدا ہوئے تے 12 نو آپ دی وفات ہوئی۔ کچھ لوگ کہتے ہیں اہل حدیث نبی صلی اللہ علیہ وسلم کو اپنی طرح سمجھتے ہیں، یعنی اتنی اہمیت نہیں دیتے۔ ساڈے اہل حدیثاں دے نزدیک اللہ تو بعد اگر کسے دا مقام ہے تے محمد رسول اللہ دا مقام ہے صلی اللہ علیہ۔ باقی سارے بعد وچ نے، باقی سارے سانو تسی آندے ہو غیر مقلد، کی آندے ہو غیر مقلد تے بے پیرے۔ اسی غیر مقلد کیوں ہاں؟ اسی آنے ہاں سانو کسے امام دی لوڑ نہیں، سانو امام محمد رسول اللہ ہی کافی نے صلی اللہ علیہ وسلم۔ سانی آندے ہو بے پیرے، اسی آنے ہاں کسے پیر دی لوڑ نہیں، سانو پیر محمد ہی کافی نے صلی اللہ علیہ وسلم۔ اوے اسی تے آپ تو بعد کسے نو پیر منن لئی تیار، آپ تو بعد کسے نو امام منن لئی تیار، تے پھر بھی اسی پیڑے۔ تساں 7100 پیر بنائے تے 7100 امام بنائے، تسی چنگے، تے اسی نبی پاک تو بعد نہ کوئی امام بنایا نہ کوئی پیر بنایا، اسی پھر بھی پیڑے۔ ساڈا عقیدہ ہے رب تو بعد اگر عظمت ہے تو محمد رسول اللہ دی ہے صلی اللہ علیہ وسلم۔ جیڑا یہ سمجھدا ہے کہ اہل حدیث نبی پاک نو نہیں ماندے، انہیں اہل حدیثاں نو ویکھیا ہی نہیں، اہل حدیثاں نو سنیا ہی نہیں۔ انہوں لے آؤ انشاءاللہ، ایتھے لے آ کے سناؤ اللہ دی رحمت نال، ایویں 2-3 جمعہ چ انہوں پتہ لگ جائے گا کہ اسی کون ہیں انشاءاللہ۔ ایتھے رب دا قرآن بیان ہوندا ہے، محمد رسول اللہ دا فرمان بیان ہوندا ہے۔ حضرات اے رستہ ساڈا بن گیا، ویکھیا جی ماشاءاللہ۔ دعا کرو جنہ جنہ حصہ پایا اللہ قبول فرما لے۔ ربا جنہ نے محنت کوشش کر کے یہ رستہ بنایا ہے، جنہ پیسے دیتے نے اللہ تو انہاں دے جنت دے راہ آسان فرما دے۔ تقریباً کوئی 65,000 روپیہ لگ چکے ہے دیتے، جو کچھ بھی ملبہ اوپر لک شک جو بھی پہ ہے۔ دعا کرو اے رستہ ساڈا قائم رہے۔ اے چولا چولا نے تے آنا کوئی نہیں سی، اساں کیا سی ماڑے موڑے رل کے بنا لئیے، سمجھنا چولا چول کیڑے نے؟ اور جڑے آندے نے ہمیں ووٹ دو، دیو سانو ووٹ، اسی تہاڈا اگلا بھی جینا حرام کران گے۔ انہاں نے تے ایتھے آنا کوئی نہیں سی، اس واسطے ایسا اللہ دی رحمت نہ بنایا۔ دعا کرو اللہ سب دا قبول فرمائے۔ جے کوئی تعاون کرنا چاہے تو بھرپور تعاون فرما جایا جے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔